میرا جوان پتر مر گیا، میں پریشان ہاں، میں پتر میرا پریشان مر گیا، میری نونہہ وی پریشان ہے، میں وی پریشان ہاں۔ او کاہدی پریشان آ؟ او 8 دن نہیں ہوئے میرے بھرا مرے نوں، تے اوہدیاں سرخیاں نہیں لہندیاں۔ توں اینا پریشان اے۔ سرخیاں لاہندیاں، سرخیاں لاہن نال کی پریشانیاں بھئی ختم ہو جاندیاں نیں؟ سانوں پتہ تینوں کوئی نہیں دکھ ہیگا۔ مینوں دکھ ہیگا، دکھ ہوندا دل چ، افسوس دل چ ہوندا ہے، ٹھیک ہے نا؟ ساڈا بھرا، افسوس ہوندا۔ ساڈا بھرا بڑا راٹ سی، اوہدی قیمت دا تینوں کی پتہ کہ اوہدی کی قیمت سی؟ میرے کول ہی آندا سی، بڑا چنگا سی۔ میرا پتر بڑا چنگا۔ او کل میرے نال گیا دریا تے، اوتھے مچھیاں پھڑدا پیا سی۔ میں کہیا میں چلیا تیرے لئی روٹی لین، تے آہندا توں لیا روٹی۔ مینوں کی پتہ سی ایہہ ہونی ہو جانی، اوہ ڈب کے مر گیا۔ او بابا، ساڈا بھرا بڑا ہی چنگا سی۔ میرا بڑا پتر چنگا، ہاں۔ بڑا راٹ بندہ سی۔ بڑا راٹ بندہ۔ اج دے دن تک اوہنے کسے نال زیادتی نہیں کیتی۔ اوئے، اوہ کڈا چنگا سی، اوہ تے ہر وقت آہندا سی، میں اپنی بڈھی نوں انج رکھنا، تے بڈھی نوں تے ماسا افسوس نہیں ہیگا۔ چل معظم یار، چپ کر، بس کر، اللہ اوہدی بخشش کرے گا۔ بس کر۔ انشاءاللہ اللہ اوہنوں جنت وچ جا دیوے گا۔ بس کر، بس کر۔ چپ کر۔ او بابا، ہاں جی۔ او تینوں میں کی دساں؟ ہاں۔ او میرا بھرا جیہڑا سی نا، اینا چنگا سی، او ماڑے لوکاں دے ہتھ رکھدا سی، ہیں؟ تے او فلانا پھجو نہیں؟ ہاں جی، ہاں جی۔ اوہدی دھی دے جہیز دا سامان وی اوہنے بنا کے دتا، سانوں اوہنے دسیا ہی نہیں گا، سانوں تے بعد چوں پتہ لگا ہے۔ آ میرا پتر نا سجناں متراں نال ٹرن والا سی، باہر اندر جاون آون والا، بھیناں بھراواں نال ورتدا سی، بڑا کھلا ڈلا۔ میرے پتر دی کوئی تعریف ہی انوکھڑی ہے۔ میرا بڑا چنگا پتر آ، اوہدے دے تھوڑے آئے۔ اچھا معظم یار، توں ایہہ اپنی بھین the tension نہیں لینی۔ انشاءاللہ ایہنوں کدی یاد آوے گا کہ میرا بھرا ٹر گیا اس دنیا توں، تے میں کس طرح افسوس کرنا۔ بالکل، بالکل۔ ایہدے نال توں لڑنا نہیں، ایہنوں خود ہی پتہ چل جائے۔ بھا یتیم سی، بڑی امداد کردے ہر مہینے۔ تے اوہ ہن کی کرن گے، مینوں تاں نہیں سمجھ لگدی۔ چلو، اک ایہہ تے چلا گیا، دو پچھوں تے پریشان ہو گئے۔ فیر اوہناں دا وی اللہ ہی وارث آ۔ ایہدے ایہہ امداد کردے جنہاں نظام چلدا پیا۔ بھراوا، ایہہ اللہ دے معاملات نیں۔ اوہ چنگیاں نوں چھیتی لے جاندا، بھیڑیاں نوں چھڈ جاندا آ۔ اوہ بھیڑیاں نوں آہندا کہ تہاڈیاں ڈوراں لمیاں آ۔ اوہناں نوں پتہ چلے گا، اوہ کی کرن گے۔ تسی ہن ایہہ سوچو گا بھئی میں کی کرساں، میرا جوان پتر گیا، کمائی کردا سی، بڑی کمائی کردا سی۔ کوئی نہیں، اسی تیرے نال آں، اسی تیرے نال آں۔ میں اس پچھے رل جاساں۔ اسی تیرے پتر ہی آں۔ ہاں۔ شاباش نے بار، اوہدے بغیر تاں میں رل جاساں۔ نہیں چاچا، تینوں نہیں رلن دیندے، اسی تیرے پتر آں، جدوں تینوں لوڑ پئے سانوں بلا۔ اوئے، جیہڑی شے دی لوڑ ہووے سانوں دس۔ اسی تیری خدمت کراں گے۔ شاباش نے پتر، شاباش نے۔ تہاڈے نال چنگا پھیرا ٹردا رہیا ہے۔ ہن کی کر سکدے آپاں؟ ایہہ اللہ دے کم نیں۔ بے شک، بے شک۔ چنگیاں نوں لے جاندا آ تے بھیڑے دنیا تے رہ جاندے نیں لوکاں نوں ستاؤن واسطے۔ چنگا معظم یار۔ اچھا یار۔ ہاں، بابا جی، اللہ چنگیاں کرے گا۔ توں نہیں پریشان ہونا۔ انشاءاللہ اسی تیرے نال آں۔ او ہن آپاں کی کرنا دونہہ نے؟ کی کریے پتر، آپاں ہن کی کرنا؟ ہاں، ایہنوں تاں فکر کوئی نہیں ہیگا۔ مینوں فکر ہیگا اے، وڈے آئے افسوس کرن والے۔ مینوں تاں لگدا مارے ہی ایہناں نے آ۔ اے اسی مار سکدے آں؟ اوہناں کی مارنا ہے؟ ایہہ رب دی ذات مارن والی ہے۔ تہانوں پتہ ہے ایہناں نے نہیں ماریا۔ توں تاں آہ ٹور بنائی کھڑی ہے نا۔ ٹور بنائی پئی ہے میں۔ کیہڑی ٹور بنائی؟ اوئے عارف، او کی گل اے؟ یار، میں بڑا پریشان ہاں۔ او کیوں پریشان اے؟ تہاڈی کوئی فوتگی ہو گئی، کوئی مر گیا نے، کی گل اے؟ او یار، چھبو نہیں اپنا محلے دار؟ ہاں، ہاں۔ اوہ گیا سی مچھیاں پھڑن واسطے۔ اچھا۔ اوہ مر گیا یار۔ اوئے ہوئے ہوئے، او شبو مر گیا اے؟ شبو مر گیا یار۔ اوئے، اوہنوں کی ہویا اے؟ اوہنوں یار، اوہ گیا سی مچھیاں پھڑن واسطے تے ڈب گیا۔ او بڑا چنگا ہویا اے۔ تے یار، بندہ بہت بیبا سی یار، لگدا پورا پنڈ ہی ساڈا تباہ ہو جانا اے۔ اوئے پنڈ تباہ ہوندا تاں ہوئے پیا۔ او لعنت اے اس تے وی، تے لعنت اے میرے تے وی۔ کی ہویا؟ ہن گل سنو، او بڑا چنگا ہویا اے، شبو مر گیا اے تاں۔ او کیوں؟ اوئے او اس توں، اوئے اوہدی جیہڑی بھین اے سیما۔ ہاں ہاں۔ اوئے اس تے میں بڑے دناں دی اکھ رکھی ہوئی سی۔ اچھا۔ اوئے او مینوں بڑی چنگی لگدی، اوہنوں میں بڑا پسند کرنا۔ اچھا۔ ہاں۔ یار، او تے شبو بہت چنگا بیبا بندہ سی یار۔ او چنگا ہویا مر گیا تے جان چھٹی اے۔ ہن گل سن میری، میں تینوں سمجھانا۔ انج اے کہ میں تاں صائمہ تے اکھ رکھی اے، چل میری اوہدے نال شادی ہو جائے گی۔ اچھا۔ ہن ڈرامہ آپاں ایہہ کرنا اے، اوہدے پیو تے اوہدے بھیناں بھراواں نوں جا کے ملنا اے۔ اچھا۔ اوہناں نوں کہنا اے، شبو تاں ساڈا بڑا جگری یار سی، اوئے اسی رل کے کھیڈدے سی۔ تے میں تے یار اوہدے کول لکھ روپیہ لینا اے۔ او توں لکھ روپیہ لینا اے نا، او توں لکھ نہ آکھ ظالما، توں کہہ میں 2 لکھ روپیہ لینا اے۔ اوئے بڑا اے تے توں چھکا مار، چھکا، موقع لبھ گئی۔ تے اچھا۔ میں کہواں گا، او مردیاں واقعی مینوں وصیت کر کے گیا سی، او جیہڑی میری بھین اے نا صائمہ، اوئے اوہدی بانہہ میرے ہتھ چ دے دیو۔ ایہہ اوہدے ماں پیو نوں میں جھوٹ بولاں گا، توں میرا ساتھ دینا اے۔ تے چل فیر آپاں دوویں چلنے آں، میں اوہناں کول پیسے لینے نیں۔ ہاں۔ لکھ روپیہ لینا اے۔ ہاں۔ تے 2 لکھ اوہناں نوں دس دینے آں تے تیرا کم وی ہو جائے گا تے میرا وی ہو جائے گا۔ اوئے اک تیر تے دو شکار۔ چل آپاں دوویں دوست بن جانے آں، دوویں چلنے آں۔ پکا وعدہ؟ وعدہ۔ او تینوں 2 لکھ روپیہ ملے گا تے مینوں صائمہ مل جائے گی۔ او تینوں تے لبھ جائے گا، لیکن میرے پیسے وی دوانے ای۔ او میں دیواواں گا یار۔ ایہہ نہ ہووے صائمہ تینوں مل جاوے تے توں میرا 2 لکھ بھل جاویں صائمہ دی خوشی چ۔ اوئے رل کے جیواں گے تے رل کے مراں گے۔ چل اٹھ چلیے۔ چل فیر۔ آ جا، آ جا۔ اوئے آ جا، آ جا۔ سرکار، کی حال اے؟ بڑا افسوس ہویا جی۔ ہاں جی، دادا امر جی، بس بڑا چنگا بندہ اے۔ کی ہویا اللہ سی نوں پیارا او۔ بس دریا گیا مچھیاں پھڑن تے اوتھے ڈب کے مر گیا۔ بڑا چنگا سی۔ ساڈا بھرا، باقی ہن اسی اللہ دا بچے بچے ہے سن اوہناں دے؟ ہاں۔ ویاہیا سی؟ نہیں، ہالے ویاہ کوئی سی۔ او بڑا چنگا۔ ہن اوہدی شادی ہونی سی تے او اللہ نوں پیارا ہو گیا بس۔ ہویا جی سرکار۔ جی ہاں، بس اللہ دے رنگ ہن۔ بیٹا سی تہاڈا؟ ہاں جی۔ کنی عمر سی اوہدی؟ ہاں جی، 18-20 سال۔ اچھا، اچھا۔ شادی شدہ سی؟ نہیں۔ نہیں؟ 15 تریک دن، میں 15 تریک دن رکھے سی تے اج فوت، کل فوت ہو گیا۔ اللہ دا حکم توں علاوہ کوئی من نہیں سکدے۔ ظاہر ہے جی، جوان اولاد سی، ہاں جی۔ ماں باپ واسطے جی ہاں، بہت بڑی مشکل دی گل۔ گھر سردار آ او، گھر سردار آ۔ اللہ تعالیٰ جی ہمت گھر سردار آ۔ جی تہانوں۔ سنن والا بندہ۔ دکھ ہویا ویسے، بڑا افسوس ہویا۔ اچھا، سہمت ہی، اللہ دا حکم ہے۔ تے دو چار بندے ہیگے سی تے شادی ہو گئی۔ اللہ دا حکم۔ بڑا دکھ ہویا اوئے اپنے یار دا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ابا جی، کی حال اے؟ شکر اللہ دا۔ بزرگو، کی حال اے؟ او معظم بھائی، کی حال اے؟ ٹھیک ٹھاک جی۔ او ٹھیک ٹھاک ہو؟ ہاں جی۔ او بڑا دکھ ہویا اے، اللہ دا امر، ابا جی۔ بڑا دکھ ہویا جی تہاڈے بھائی دا۔ اللہ دا امر، تیرا اللہ پاک اوہنوں جنت چ جگہ دیوے۔ تیرا سجن دوست آ۔ اوئے میرا تاں دوست سی، میرا تاں بھرا سی، میرا یار سی شبو۔ او چپ کر یار، اسیں اگے بڑے دکھی ہوئے آں۔ اگے بڑے رو رو کے کھپے کھڑے آں۔ کی مسئلہ کی ہویا سی اوہنوں؟ او مسئلہ مینوں پتہ، میں تینوں دسنا۔ او مسئلہ ایہہ ہویا سی، ایہہ اسی دوویں گئے آں دریا تے مچھیاں پھڑن۔ توں نال سی؟ اوئے میں نال سی، مر جانا، ٹٹ پینا۔ اچھا۔ ہاں۔ توں دسیا تے نہیں یار کہ میں نال سی۔ او یار، میں دس تاں رہیا تینوں، گل سن میری۔ او پانی چ وڑیا اے تے میں اوہنوں کہیا، "شبو، پانی چ نہ وڑیں، پانی ڈونگھا ای۔" اوئے او آہندا، "کوئی گل نہیں، اج مچھیاں پھڑن آیا، مچھیاں پھڑ کے جانیاں۔" او میں آکھیا، "شبو، میں تیرے واسطے پانی لین جانا، تینوں پیاس نہ لگے۔" اوہنے کہیا، "توں جا، جا۔" او جیوں میں پچھوں ہنج کر کے ویکھیا نا، ہنج کر کے، تے اوہدا پانی ایہہ تک آ گیا، ابا جی۔ اوئے معظم بھرا، میں تینوں کیویں دساں، او تیرے بھرا نوں کیویں گل گل پانی دریا چ آیا۔ او کیویں ڈبیا ہوسی؟ او بابا جی۔ کی او آہندا ہوسی ڈھڈ چ، میں مر گیا تھاں تے، میرا کوئی ہوندا، مینوں کڈھ لیندا۔ اوہنوں کڈھ دے۔ ہاں۔ اوسے گل تے رہیا۔ بندہ ڈب کے دریا چ مریا اے۔ ہاں۔ بڑا دکھ ہویا، تہانوں وی دکھ ہویا اے۔ سمبر، ادھر گل کر یار۔ ہاں؟ ادھر گل کر۔ او میں ادھر ہی کر رہیا، میں یار، توں ساڈے نال گل کر، ہاں۔ ادھر گل کر۔ او میرا بڑا جگری یار سی۔ ہاں جی، بالکل۔ اوئے، اوہنے آپاں نوں تاں کدی دسیا نہیں سی کہ اوہدا کیہڑا کیہڑا یار سی۔ ہاں، آپاں لین دین دا ہی نہیں پتا۔ اوئے، او میں سی، او میں تہانوں دسنا۔ ہاں جی۔ او جیلے مرن لگا ہے نا، او وصیت ایہہ کر کے گیا ہے۔ اچھا۔ اوئے، ایہہ جیہڑی تہاڈی دھی ہے نا صائمہ، ہاں۔ اوئے، ایہہ جیہڑی ہے، آہو۔ اوئے، ایہدا تساں ہتھ مینوں دینا ہے۔ اچھا۔ مرن لگیا او وصیت کر گیا سی تے ایہہ جیہڑا بندہ ہے۔ ہاں جی۔ میرے وی پیسے دینے نیں اوہنے۔ او سانوں تے اوہنے کدی نہیں دسیا۔ او 2 لکھ ایہدا دینا، او تساں 2 لکھ اینوں دینا ہے۔ اسیں کوئی نہیں دینا، نہ ساڈے نال اوہنے کدی گل کیتی ہے۔ او نہیں، نہیں، ایہہ تہانوں دینا پوسی۔ او مردیاں وصیت کر کے گیا۔ تینوں پتا آ۔ اوئے، اوہدی قبر ہی کمبے گی جے تساں اوہدا کہنا نہ منیا۔ اوہدا لاہنا لاہونا ہے۔ ہاں، ہاں۔ اوہدا لاہنا اساں لاہونا ہے۔ او کوئی نہیں لاہنا۔ باہر نہیں رہن دینا۔ اوہنے سانوں دسیا ہی نہیں گا۔ نہیں دسیا تے ایہہ کوئی بندہ کوڑ پیا ماردا ہے؟ ہاں، ہاں، میں کوڑ نہیں ماردا۔ او میں اوہدا جگری یار ہاں۔ ایہہ اوہدا یار ہے تے یار، او تے مر گیا تے لیکن تسی اوہدے وارث بیٹھے جے، اوہدا لینا دینا تے کلیئر کرو نا۔ او بھائی، ساڈے کول پیسے کوئی نہیں ہیگے جے۔ او پتر، ایہہ آپاں دینا پینا، اوہدے تے موئے تے باہر رہوے دا۔ تے اوہ کتھوں دئیے؟ ایہہ تاں ساڈی فوتگی ہوئی، ایہناں نوں اپنے پیسیاں دی پئی ہے۔ اوئے ابا تیرا دے لوے گا۔ او جیویں او آ گیا، آپاں اوویں کرنے آں۔ اچھا۔ تیرے ابے کول پیسے بڑے۔ ہاں۔ ہن گل انج اے، 2 لکھ تسی ایہدا تاں دیو، او ایہدا بھاویں ہتھ مینوں تسی نہ دیو، پر ایہدا تاں 2 لکھ دیو نا۔ اسی میاں جی اوہدے سر تے بھار رہن ہی نہیں دینا۔ ہاں، ہاں۔ میری سن گل۔ ہاں جی۔ آپاں ایندا ہن کی کرنا؟ مرن والا تے مر گیا۔ مر گیا۔ تے اینوں دے دئیے۔ دے دیو۔ ہیں؟ تے ایندے پیسے کوئی نہیں دینے اسی۔ چلو ٹھیک ہے۔ آہو۔ ابا جی، بڑی دیر ہو گئی مینوں بیٹھے، ٹھیک ہے نا؟ اینی دیر ہو گئی، مرن والا مر گیا، چلا گیا، جو ہونا ہو گیا۔ میں کنی دیر کواری بیٹھی رہاں گی، ٹھیک ہے نا؟ میں اینے صدمے چ نہیں بہہ سکدی۔ او لوکی کی آکھن گے؟ آکھی جان لوکی جو آہندے، مینوں کسے دی پرواہ نہیں ہیگی۔ لوکاں دے بھونکن دے، بھونکی جان۔ میں وی جانا ایہدے نال۔ سننا، ایندیاں گلاں سننا۔ اسی تھوڑی جیہی ہاں کیتی تے اوسے ویلے ٹرن نوں تیار ہو گئی ہے۔ او ٹھیک ہے۔ ہن میں تہاڈے مرنے چ بیٹھی رہاں؟ او خوش ہے تے جاوے۔ دن اتھے بہہ کے۔ او خوش ہے، جاون دے پتر۔ چلو بھائی، توں لجانی تے لے جا۔ مولوی بھرا، او سیانے کہندے نیں، او میاں بیوی راضی تے کی کرے گا قاضی؟ ہاں۔ او میرے نال تیار ہے جان تے توں ایویں کباب وچ ہڈی بننا ہے۔ لے جا، لے جا۔ لوکاں دیاں گلاں دا تینوں ڈر نہیں لگدا؟ صبر، تیرا تے کم بن گیا، لیکن میرے تے پیسے ڈب گئے نیں۔ او خیر ہے، اوئے آ جا، اسی اینوں لے چلنے آں۔ تسی کہندے مر گیا۔ او آ گیا۔ لے چلے آں صائمہ نوں۔ ایہہ لے جاندا ہے، صائمہ نوں میں دے دتا ہے۔ اوہدا لاہنا لاہیا شبو دا۔ کیہڑا شبو دا؟ میں کون؟ میں شبو ہاں۔ توں ہی شبو ہے؟ ہاں جی۔ اوئے، ایہہ اوہدی روح تے نہیں گئی اتھے؟ نہیں، نہیں، میں شبو ہاں، ہتھ لا کے دیکھو۔ اوئے شبو۔ پتہ تے مر گیا سی نا کتا۔ نہیں، نہیں، اتھے میں زندہ ہاں۔ ایہہ تے کہندا میں شبو دا یار ہاں۔ نہیں، نہیں، میں شبو ہاں۔ ہاں جی۔ اوئے ابا جی۔ آہ کون ہے؟ صائمہ نوں کدھر لے جاندا ہے؟ شبو ہی ہے اپنا۔ توں اس توں آپ تاں کہیا سی کہ میں مر جاواں تے صائمہ تیرے حوالے، توں اینوں لے جائیں۔ میں زندہ ہاں، میں مریا نہیں ہاں۔ او توں اینوں جاننا ہے؟ نہیں، مینوں وی پتا ہے کون ہے۔ کون ہے؟ صائمہ نوں ہتھ پھڑی جاندے۔ ایہہ اپنا شبو ہے۔ ایہہ روح ہے اوہدی۔ نہیں، نہیں، میں شبو ہاں۔ شبو ہے؟ ہاں جی، ہتھ لا کے دیکھو۔ ایہہ توں آپے نہ کہیا سی وی جے میں فوت ہو جاواں تے توں لے جاویں۔ نہیں، نہیں، میں نہیں کہیا سی۔ ایہہ کون ہے؟ میں نہیں جاندا ایہناں نوں۔ ایہہ فراڈیا ہے۔ اوئے۔ جھوٹے ہے۔ میں نہیں جاندا۔ توں آپے تاں کہیا سی کہ میں مر جاواں تے اینوں دے دینا۔ نہیں، نہیں، میں ایہناں نوں جاندا ہی نہیں، کون ہے۔ کہیا سی نا۔ میں نہیں جاندا ایہہ کون ہے۔ اوئے، اوئے، میرے نال گل کر ادھر۔ تے اوہ تینوں جاندا نہیں گا۔ نہیں، توں ایہہ فراڈ کیتا اوہناں دے نال۔ او میں کوئی فراڈ نہیں کیتا۔ منڈا اوہناں دا تے زندہ ہے۔ او چل دسیے، آ جا، جان چھڑاؤ۔